اللہ بابا جی دعا کرا دیو، اللہ پاک افتخار بھائی نوں اجر عظیم عطا کرے۔ اس پنڈ دے وچ اللہ پاک ساریاں نوں اتحاد دی توفیق دیوے تے خدمت خلق دی۔ یا الٰہی خیر، یا الٰہی صدقہ پنجاں تے 12 دا کر کے جو مشن ہے جی خدمت خلق والا، جو میرے بچیاں نے اہتمام کیتا افتخار نے، اللہ بھئی انہاں نوں اس مشن وچ کامیاب کرے۔ اللہ دی ذات بھئی سب کجھ انہاں نوں ہور ترقیاں دیوے، جو ایہہ کر رہے نیں خدمت خلق، اللہ انہاں دا منظور و مقبول فرمائے۔ اور سارے پنڈ واسطے جی ایہہ سہولت بن گئی ہے، جو بچے ہوون، وڈے ہوون، ایہہ فی سبیل اللہ جی چلسی۔ سوہنیا توں ایندا ایہہ دتا قبول کریں سوہنیا، افتخار دے حال تے رحمت کریں سوہنیا۔ الٰہی۔ صلی اللہ تعالیٰ علیٰ رسول خیر خلقہ محمد وعلیٰ آلہ وصحبہ۔ ہاں جی۔ مزید ترقی دیوے ساڈے بھرا نوں، ایہہ بڑا نیک مقصد ہے۔ ایہہ بہت بڑی گل ہے۔ ایہہ جیہے بچے، ایہہ جیہے نوجوان اگر رل کے ہک چین بناندے نیں تے انشاءاللہ اس پنڈ دے وچ ایہہ نفرتاں، کدورتاں، بیماریاں ساریاں ختم ہو جانیاں نیں۔ اسی ہمہ تن حاضر آں اس مقصد دے واسطے، اپنے آپ نوں وقف کرن واسطے انشاءاللہ۔ ایہہ نیبولائزر مشین جیہڑی ہے نا چاچا رمضان، ایہہ علم ملیا ایہہ باپ واسطے ہے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ بچیاں دے جیہڑے بچے بیمار ہو جاندے نیں، بڑا پتہ لگ جاندا ہے ڈاکٹراں کولوں۔